اے بنی اسرائیل دا ایک بندہ کلا گیا کہ رب کو ڈردا پیا، دل وچ خیال آیا کہ جرم بڑے کیتے نہیں، گناہ بڑے کیتے نہیں، قصور بڑے کیتے نہیں، تے دس رب کو کیڑا منہ لے کے جائے گا؟ کلا گیا کہ ڈردا پیا، تصور کردا پیا کہ میدان محشر برباد ہو گیا تے مینوں رب دی بارگاہ دے اندر پیش کر دتا جانا تے تو جن کو قصور کیتے نے، جرم کیتے نے، تینوں امید کوئی نہیں کہ رب کو معافی مل جائے، کیونکہ تو زندیاں نوں ہی نہیں چھڈیا تے مویاں نوں ہی مردیاں دے کفن لاندا رہیا۔ او ظالما جے جرم کرنا ہی سی تے کسے جیوندے نوں ہاتھ پاندا، او تو مردیاں نوں ہی نہیں بخشیا۔ اللہ اکبر، اے ڈر گیا، اے ڈر گیا۔ جدوں یہ ڈر گیا تے صبح ہوندی ہے اپنی آل اولاد نوں جمع کردا تے آندا جدوں میں مر جاواں تے مینوں جلا دیا جے۔ اے خیال وچ نہ آیا کہ جدے کولوں میں ڈرندیا وہ تے بڑا ہی غفور رحیم۔ سوچ میرا اپنی نالے علم ہوندا اپنا جدے کولوں میں ڈرندیا وہ تے بڑا ہی غفور رحیم ہے۔ انہیں کیا جرم بڑے کیتے، گناہ بڑے کیتے، زندے تے ایک پاسے اور جا بد بختا تو مردیاں نوں ہی نہیں بخشیا تے تینوں رب نے کتھے بخشنا؟ ایدا حل کی، ایدا حل کی، حل سوچدا اپنی آل اولاد نوں جمع کردا تے آندا مینوں جلا دیا جے، راکھ دا ٹیر بنا دیا جے، میری راکھ نوں ہوا دے اندر اڑا دیا جے، ہڈیاں پانی دے اندر بہا دیا جے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ مر جاندا، دنیا تو ٹر جاندا، ایدی اولاد نے جویں باپ نے سمجھایا سی اونج ہی کیتا، اینوں جلایا، ایدی راکھ بنائی، ہوا اندر اڑا دیتی، ایدیاں ہڈیاں نوں پانی دے اندر بہا دیتا۔ ایک روایت اندر موجود ہے انہاں نے ہڈیاں نوں ہی پی لیا، ہڈیاں بھی ثابت نہ رہ دیتیاں، ہڈیاں نوں ہی پیس لیا، انہاں دا پاؤڈر بنا کے تے پانی دے اندر بہا دیتا۔ جدوں پانی دے اندر بہا دیتا جاندا ہے، ہوا دے اندر اڑا دیتا جاندا ہے تے اللہ فرماتے نے کن انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ جدوں کسے کام دا ارادہ کر لیندا پھر کن کہندا تے اللہ نے کن کیا، ہوا نے ساری راکھ جمع کر کے رب کے پیش کر دیتی۔ اللہ نے کن کیا تے ہوا پانی نے سارا وہ ہڈیاں دا پاؤڈر جڑا جمع کر کے رب کے پیش کر دیتا ہے۔ اللہ نے کن کیا تے جیوندا جاگدا انسان اللہ دے سامنے کھڑا ہو جاندا ہے۔ آج میرے رب دی طاقت اللہ نے ایویں تے نہیں آکھیا او بندیا جے تینوں قیامت والے دن تے یقین نہیں نہ ہوندا تے ذرا میری زمین تو نس کے تے وہا نہ میرے آسمان تلیوں نکل کے تے وہا، جے تو میری زمین تو نہیں نس سکدا تے قیامت والے دن میری عدالت تو بھی نہیں بچ سکدا۔ پاویں اپنے آپ نوں جلا لئی، پاویں اپنے آپ نوں راکھ دا ٹیر بنا لئی، میں پھر بھی تینوں اپنی بارگاہ دے اندر کھڑیا کاری لینا ہے، میں تینوں اپنی بارگاہ دے اندر کھلار کے سوال کرنا ہے، دس کی کر کے آیا ہے؟ اللہ نے کون آکھیا جیوندا جاگدا انسان کھڑا ہو سکے؟ اللہ نے میریاں رحمتاں تے بڑیاں وسیع سن، اے دس اپنی اولاد نوں ساڑن دا حکم کیوں کیتا ہے؟ بس اے دس کہ اپنی اولاد نوں ساڑن دا حکم کیوں کیتا ہے؟ کیوں وصیت کیتی سی، کیوں نصیحت کیتی سی، کیوں انہاں دی تربیت کر کے آیا سا؟ تے ایک کوئی لفظ بولدا، ایک کوئی لفظ بولدا، اے لفظ جڑا اے میرا لفظ نہیں، تہاڈا نہیں، کسے ولی دا نہیں، اے لفظ او لفظ جڑے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو نکلیا، اے دے اندر شک کوئی نہیں جے، شبہ کوئی نہیں جے۔ آپ فرماندے نے ایک کوئی لفظ بولدا آندا مخافتا کا، اللہ تیرے کولوں ڈر گیا، مخافتا کا، اللہ تیرے کولوں ڈر گیا۔
तेरे अगे खड़ा हूं तू डर गया। अल्लाह फरमाते ने जे तू साडे कोलों डर गया ते दादा तेनू माफ कर दिता है। क्यों ना कुरान कहे इन्नमा तुनज़िरु मन इत्तबा ज़िक्र व खशियर रहमान बिल गैबि फबश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम। जेड़ा रहमान कोलों डर गया ओदे वास्ते मगफरत भी है, ओदे वास्ते अजर भी है।